نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ صدق الله العلي العظيم وصدق رسول نبي كريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ محترم و مکرم عزت مآب سادات عظام، عزت مآب علماء حق، عزت مآب حفاظ کرام، عزت مآب شورائے کرام ثناخان مصطفیٰ، عزت مآب محبان مدینہ، گدائے رسول، عشاقان رسول، غلامان مصطفیٰ، بزرگوں، نوجوانوں، بچوں، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ دعا ہے کہ رب العالمین مالک لم یزل اس بزم مقدس و معظم کو، اس نورانی، عرفانی، قرآنی، ایمانی، وجدانی محفل کو، یعنی اس پر نور صاحب بصیرت بلند و بالا ذکر دی محفل کو، یعنی اس وفاواں علی رحمتاں علی برکتاں تے شانہ علی پر نور محفل کو، یعنی محفل میلاد النبی کو، اپنی پاک بارگاہ عالیہ قدسیہ دے وچ شرف قبولیت عطا فرمیدے ہوئے میرے برادران بانی محفل جناب محترم و مکرم ماہر محمد اسماعیل احمد صاحب، جناب ماہر محمد خلیل صاحب، سارے بچے ماہر محمد یوسف صاحب، جملہ ماہر صاحبان دی اس کاوش و جستجو کو، اس عبادت و سعادت کو، اس اہتمام و انتظام کو اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرماوے۔ عزیزان گرامی، سٹیج محمدی دے ہوتے علماء حق موجود ہیں۔ علماء حق دی زیر قیادت میں فقیر، گناہگار، خطاکار، سیاہکار، ناقص العمل، میں ناچیز سید اس اللہ تعالیٰ دے پاک محبوب دی بارگاہ دے وچ اپنی محبت دا اظہار کرنا ہے، جس پاک نبی دے ذکر دی محفل دے وچ اگر پتھر جو آویں وہ پتھر بھی بولن پائے بھائی۔ کیا بات ہے، سبحان اللہ۔ توجہ فرمے سو تُساں حضور دے غلام تشریف فرما ہیوے، میں دیتا بیٹھا خان صاحبان تشریف فرماہن، مختلف برادری دے یقیناً مختلف برادری دے تعلق رکھنا لے معززین علاقہ تشریف فرماہن، بہت سارے لوگاں دے نال میں شناسا ہاں پیا، میں عرضے کرنا چاہنا، میں اس پاک نبی لاریب و بیعیب نبی دا تذکرہ سنا من دی جسارت کرے نہ پیا، جنہاں کو رب العالمین نے یقیناً سراپائے معجزہ بڑھا دے بھیجا ہے۔ حضور امام الانبیاء تاجدار مدینہ دی محفل دے وچ آمن دے کچھ ضابطے ہیں۔ لاڈی پال نبی دی محفل دے وچ آمن آلے حضور دے غلامو، میں عرض کرنا چاہنا حضور دی محفل دے وچ آمن دے کچھ ضابطے ہیں پائے،
لالی پال نبی در یتیم دی محفل دے وچ آمن دے کچھ طریقے ہن پے کچھ کرینے ہن پے میں عرض کرنا چاہنا اگر عام جیا جعفر مزمل اگر دنیا دے جج دے سامنے جس دا سکیل ہے پیا گریڈ ہے 19 میں تو 20 میں سکیل 18 میں تے 19 میں سکیل دے جج دے سامنے پیش دیونا ہوئے ول یقیناً کوٹ دے ٹائی دا اہتمام کیتا ویندا ہے ویس کوٹ دا اہتمام کیتا ویندا ہے یار کہ بھئی دنیا دے جج دے سامنے پیش دیون دے واسطے کچھ ضابطے ہن پے ول محفل ہوے مصطفیٰ دی کیا بات ہے بابا عمر دراز محفل ہوئے مصطفیٰ دی محفل ہوئے اس لا رائب و بیعیم نبی دی جس دا تذکرہ بھی بلند جس دی شان بھی بلند جس دے متعلق رب العالمین مالک لم یزل نے قرآن مجید فرقانی حمید دے وچ واضح واضح اعلان فرمایا ہے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ اے محبوب تہاڈی خاطر میں تہاڈے ذکر کو بلند فرمایا کیا بات ہے بابا اس لا رائب و بیعیم نبی دی محفل ہوئے ول سونے نبی دی محفل دے وچ آمن دے کچھ ضابطے ہن پے حضور دی محفل دے وچ آمن دے کچھ یقیناً کرینے ہن پے میں جناب دے سامنے عرض کرنا چاہنا میں گناہگار دا اے ایمان کامل ہے ای محفل دے وچ اوہ لوگ تشریف فرما تھی دن جنہاں کو مدینے دے والی دا بلاوا اے آمہ دی محفل نہیں توجہ فرمے سو اے آمہ دی محفل نہیں اے سچ ہے کہ رب العالمین نے مار زبان کو توفیق عطا فرمائی ہے یہ سچ ہے رب العالمین نے بھائی محمد اسماعیل صاحب کو بھائی محمد خلیل صاحب کو یقیناً منادی کرن والا تا بڑا چھوڑا ہے پیا لیکن حضور دی محفل دے وچ وہ لوگ تشریف فرما دیندن جنہاں کو مدینے دے والی دا صدا ہو جڑے حضور دے صدے ہوتے آئے بیٹھے روحہ بولیں سبحان اللہ حضور امام الانبیاء تاجدار مدینے دے غلام تشریف فرما ہے توجہ فرمائے سو میں فار ایگزامپل مثال دے طور تے عرض کرنا چاہنا اگر ساری اس بستی دے وچ یہ محلہ ہے سارا غریب آباد لیکن نہ غریب آباد ہے لیکن دل دے امیر ہیں کیونکہ دل دا امیر ہوا ہے جنہ دے دل دے وچ مصطفیٰ دی محبت ہوئے حضور دے غلاموں توجہ فرمائے سے میں عرض کرنا چاہنا جنہ دے دل دے وچ حضور دی محبت ہے مصطفیٰ دی محبت ہے مرتضیٰ دی محبت ہے حضور دے یارہ دی محبت ہے وہ دل کے نہیں غریب نہیں تھی زنگدہ توجہ فرمائے سے میں عرض کرنا چاہنا اگر میرے برادر مکرم بھائی منیر احمد خان صاحب بیٹھے سٹیج محمدی دوتے مہربان تشریف فرما ہے زید و بکر جناب بھائی مار محمد بلال صاحب میں دیتا بیٹا خان صاحب بھائی شہد پتافی صاحب بھی تشریف فرما ہے میں مختلف دوست تشریف فرما ہے اگر اساں کوئی دعوت کرو زہرانہ ہو گئی اساں اپنے زہرانے دے وچ کیا کچھ سنے دے سے جنہ دے نال ساری نسبت ہوئے جنہ دے نال سادے تعلق تے گانڈے ہوئے انہاں کو اپنی دعوت بیچ اگر اسا نال آلے گھر کو انوائٹ نہ کروں پرلے دو تجار اسا دور ہوا ہے اسے دعوت تے زہرانہ ہے تو سا نہیں وے صدا نہیں وے گئے اکسن کے بلا میں کو بلاوا کون ہے ساری قربت ہے ساری یقیناً ہمسائے کی بھی ہے لیکن میں کو صدا نہیں میں اس محفل دے وچ منن تو قاصر ہاں میں عرض کرنا چاہنا اگر عام جائے جعفر مزمل دی دعوت ہوئے اتھا اوہ ونین جنہاں کو صدا ہوئے بل محفل ہوئے مصطفیٰ دی محفل ہوئے اللہ دے پاک رسول دی محفل ہوئے اس پاک نبی جس پاک نبی دا تذکرہ تورات وچ بھی ہوئے انجیل وچ بھی ہوئے زبور وچ بھی ہوئے جس اللہ دی پاک نبی دی شان دے وچ رب العالمین مالک لم یزل نے 6666 آیات مبارکہ دی روشنی دے وچ آیات مبارکہ دی صورت وچ اپنے محبوب دا میلاد منا چھوڑے والو قرآن جے کو دیکھن بھی ثواب ہے جے کو پڑھن تے پڑھاون بھی ثواب ہے اون پاک قرآن دے ہر حرف دے وچ جنہاں دا ذکر موجود ہے والو پاک نبی دی محفل دے وچ آمن والا کوئی عام تھی ہی نہیں تھا نبی دی محفل دے وچ اوہ آندن جنہاں کو اللہ دی پال نبی در یتیم دا بلاوا ہوئے حضور امام الانبیاء تاجدار مدینہ دے غلام تشریف فرمائے گئے میں چونکہ وقت بڑا مختصر ہے آئی دی اس محفل دے وچ میری کوشش ہوتی 5:15 بجے میں اپنی گفتگو کو وائنڈ اپ کراں میں چونکہ سفر کرنا ہے پیا یقیناً سارے حضور پر نور دے غلام بیٹھے ہوئے اتنا یہ طریقہ کار نہیں ہے قاعدہ نہیں کہ پورا دہاڑا سا گفتگو کروں لیکن فقیر دا ایمان کامل ہے گفتگو کرو لیکن سنگ تو نہ دل تو کرو کیا بات ہے بابا وہ دل دالی گفتگو یقیناً وہ حاضری جن دے وچ دل بھی موجود ہوئے جن دے وچ روح بھی موجود ہوئے جن دے وچ دماغ بھی موجود ہوئے وہ حاضری تا قبول ہے بل حضور امام الانبیاء تاجدار مدینہ دے غلاموں توجہ فرمیسو میں عرض کرنا چاہنا اس لرائب و بیعیب نبی دا تذکرہ
جس نبی دے تذکرے کو رب العالمین نے بلند فرمائے اس پاک نبی دی شان دے حوالے نال اس بدم دا اہتمام کیتا گیا ہے. ہن ذرا غور فرمائے تو سارا ایمان کامل ہے حضور اللہ دی پال نبی اس محفل دے وچ ضرور جلوہ گر تھی سن کیونکہ جنہاں دا تذکرہ تھیندا پیا ہے وہ ضرور کرم نوازی پر بیٹھ. حضور دے صحابہ حضور دے حبدار اللہ دی پال نبی در یتیم دے غلام حضور دے صحابہ توجہ فرمائے سو اسا او خوشبخت لوگ اسے اسا در آلیاں دے بھی منن والے اسے تے گھر آلیاں دے بھی منن والے اسا او خوشبخت لوگ اسے حضرت حضور امام الانبیاء تاجدار مدینہ دی شریعت دے منن والے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی یقیناً آپ دی صداقت دے آپ دی عظمت و رفت دے منن والے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی مراد مصطفیٰ دی جرات و طاقت دے عدالت دے یقیناً آپ دے اقتدار دے منن والے حضرت عثمان بن عفان دی یقیناً آپ دی حکمت دے آپ دی یقیناً آپ دی عظمت دے آپ دے رتبے دے شانہ دے منن والے والحضرت علی المرتضی شیر خدا مرد کلندر فاتح خیبر کل ایمان او علی المرتضی شیر خدا جنہ کو دیکھن بھی ثواب ہے او علی المرتضی شیر خدا جنہ دا یقیناً ہر فیصلہ سارے واسطے مومن دے واسطے بہترین اللہ عمل ہے پیا او حضرت علی المرتضی شیر خدا جنہ دی بارگاہ دے وچ میں ایسا کیتا تے نال عرض کرنا چاہنا نواب دھرتی تے صاحب حسین علی دا ورگا نواب کوئی نہیں علی ولی دی فضیلتاں دا ترین وچ کوئی حساب کوئی نہیں. واہ واہ او حضرت علی المرتضی شیر خدا توجہ فرمائے سو بلاساں حضور دے لخت جگر نور نظر حسنین کریمین طیبین طاہرین صابرین دے امام شہداء دے امام کاملین دے امام عاشقین دے امام حضرت امام حسن مجتبی حضرت امام حسین. کون حضرت امام حسن کون حضرت امام حسین او لالی پال نبی در یتیم دے شہزادے جنہاں دے درد ہوتے اگر حضرت جبرائیل امین حاضر تھی من پوچھنا کیتا من نے اے دروازہ کھٹکھٹا منا لے تسا کون حضرت جبرائیل امین عرض کرن میں تے تہاڈے درد خادمہ او حضرت امام حسین او حضرت امام حسن حسنین کریمین او لالی پال نبی در یتیم دے شہزادے جنہاں دی شان اس انداز وچ پیش کرنا چاہنا حسنین کے دو نین پہ 100 نین تصدق جڑے صدقے تھی منا لے نوحہ بولیں سبحان اللہ. حسنین کے دو نین پہ 100 نین تصدق 100 نین کیا چیز ہیں کونین تصدق اس پاک نبی دی شان اس پاک نبی دی اہل بیت و اطرت دی شان اسا او خوشبخت لوگ سے اس پر فتن دور دے وچ اس کیفیت دے وچ بھی اسا در والے دے بھی منن والے سے گھر والے دے بھی منن والے سے حضور دے حبدار جب حضور دی بارگاہ دے وچ حاضر تھی مینا عرض کرے نا یا رسول اللہ یا حبیب اللہ جڑے چاہندن ساری زبان مٹھی تھی میں نے اوہ تے بولے جا یا رسول اللہ. توجہ فرمائے سو کھاری زبان کو مٹھا کرن دا وظیفہ ہے یا رسول اللہ. حضور دی بارگاہ دے وچ حضور دے دیوانے حاضر تھی وینہا توجہ فرمے سو کیڑا انداز ہویا عرض کرنا یا رسول اللہ سادہ رزق سادہ مال سادی جد تے جداد سادہ ماں تے پیو سادی آل تے اولاد سادہ تن من دھن تو دی بارگاہ دے وچ قربان. حضور دے غلام حضور دے حبدار اس انداز دے پیش تھی میں ہن دعوت آساں بھی حضور دے غلامی دا کریں دے سے لیکن میں عرض کرنا چاہنا محترم و مکرم سارے کل تائیہ چپ بھی قربان نہیں سارے کل تائیہ چپ بھی قربان نہیں تھی دی پئی لیکن حضور دی بارگاہ دے وچ حاضر تھی مندا جڑے کرینے و ضابطے ہیں عرض کرے سام اے سلیقہ اے کرینہ اے یقیناً طریقہ اے یقیناً ساکوں حضور پر نور دے اصحاب تو تے اس دے ہوتے اٹیسٹ کون کریں دے پہن حضرت علی المرتضی شیر خدا. توجہ فرمائے سو میں عرض کرنا چاہنا شروع سے ہے اس امت کا نعرہ یا رسول اللہ. جنہاں کو سمجھ آوے وہ بولیں سبحان اللہ. میں دربار پی جگی شریف تو میں گناہگار خطاکار سید اج علماء دی موجودگی دے وچ مار سبان دے دیرے دوتے محفل میلاد وچ حضور دی بارگاہ دے وچ یقین رکھتے عرض کرنا چاہنا فقیر دا ایمان ہے جیڑی زبان تو ذکر مصطفیٰ جاری تھی وے اون زبان دے اوتے کریں فالج اٹیک نہیں کرے سبحان اللہ بے شک ول جیڑا ہاتھ اللہ تعالیٰ دے محبوب دے ذکر دے وچ بلند ہوئے رب العالمین نے اگر ہاتھ اٹھامن دی جرت دے طاقت دیتی ہی بھی تول دنیا دے معاملات وچ ہاتھ اٹھے دے ہی وے ول ذکر مصطفیٰ دے وچ ہاتھ اٹھامن بھی کوئی عام گال نہیں بلکہ عبادت ہے محبت ہے عقیدہ شروع سے ہے اس
امت کا نعرہ یا رسول اللہ، شروع سے ہے اس امت کا نعرہ یا رسول اللہ، بڑی تحقیق سے ہم نے پکارا یا رسول اللہ۔ ذرا پڑھیے کتابوں میں فتوح و شام کا قصہ، بھرا لشکر صحابہ کا، پکارا یا رسول اللہ۔ صحیح مسلم میں لکھا ہے صحابہ نے لگایا تھا، صحیح مسلم میں لکھا ہے صحابہ نے لگایا تھا، مدینے کی گلی کوچوں میں نعرہ یا رسول اللہ۔ علی فرماتے علی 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 نعرہ حیدری۔ علی فرماتے ہیں جب ہم نبی کے ساتھ چلتے تھے، علی فرماتے ہیں جب ہم نبی کے ساتھ چلتے تھے تو پہاڑوں پتھروں نے بھی پکارا یا رسول اللہ۔ نعرہ رسالت، نعرہ رسالت، سبحان حضور امام الانبیاء تاجدار مدینہ دی پاک بارگاہ دے وچ ساری حاضری ہے۔ ذرا کس انداز دے وچ بہو کہ لاری پال تشریف جب فرما تھی من آپ دی نگاہ کرم دی برکات دے صدقے بیماراں کو شفا ملے، اجڑے وس ونجن، مونجھیاں دی مونجھ لہے ونجن، ادب دے نال بہو کیونکہ سونے دی آمد دا وقت ہے، لاری پال دی تشریف آوری دا وقت ہے، جنہاں دی محفل ہے دولہے دی آمد دا وقت ہے۔ توجہ فرمائے سو والا میں عرض کرنا چاہنا حضور امام الانبیاء تاجدار مدینہ دے غلامو، رب العالمین مالک لم یزل نے اپنے انسان دے ہوتے، اپنے بندیاں دے ہوتے، مومنہ دے ہوتے بے شمار نعمتاں انعامات اکرامات دے نال نوازا ہے، لیکن رب العالمین مالک لم یزل یا حی و یا قیوم نے کہیں بھی کیفیت دے وچ احسان نہیں جتلایا۔ میں قرآن مجید فرقان حمید دے وچوں یقیناً چند آیات مبارکہ دا ریفرنس پیش کرتے، یقیناً اے وقت نہیں میں انہوں کو ڈیفائن کراں، انہوں کو وضاحت انہوں دی پیش کراں، لیکن میں صرف اور صرف مدعا دا سامنا چاہنا۔ رب العالمین مالک لم یزل نے قرآن وچ فرمایا ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، تحقیق میں احسان کیتا ہے علی المؤمنین، مومنہ تے کیڑا احسان فرمایا ہے رب العالمین نے، یقیناً بے شمار نعمتاں دے نال نوازا ہے، اکھ دی صورت وچ، بینائی دی صورت وچ اے نعمت عطا فرمائی ہے، زبان دی صورت وچ نعمت عطا فرمائی ہے، یقیناً ہاتھ تے پیر دی صورت وچ نعمت عطا فرمائی ہے، اے 360 جوڑ عطا فرما دے، اے جوڑ کو جوڑ دے نال ملا دے، اے خوبصورت بدن تے چہرہ عطا فرمایا ہے، اے بھی نعمت پروردگار ہے رب العالمین دے نعمتاں تا بے شمار ہیں۔ وال میں عرض کرنا چاہنا رب العالمین مالک لم یزل نے ماں تے پیو دی صورت وچ مقدس رشتے عطا فرماتے، نعمت عطا فرمائیے، بھیڑ تے بھرا دی صورت وچ ہم نوا تے غم گسار عطا فرماتے، نعمت عطا فرمائیے، تو حق تے میں کو بچیاں دی صورت وچ مٹھے میوے عطا فرماتے، نعمت عطا فرمائیے، رحمن واسطے گھر بہمن واسطے بہترین جگہ عطا فرمائیے، یہ سب نعمتاں ہیں پیاں، لیکن رب العالمین مالک لم یزل نے اپنی کہیں بھی نعمت ہوتے احسان نہیں جتلایا، لیکن جب تو تے میرے آقا، تو تے میرے ملجا، تو تے میرے مرشد، تو تے میرے رہبر، واللیل دے ذوالفا آلے، مازاق دے گجرے آلے، یاسین دے سہرے آلے، مزمل دی کملی آلے، ورفعنا لک ذکرک آلے، پر نبی پر نور نبی دے ذکر آلے، اللہ تعالیٰ دے پاک رسول دی مبوسیت دا ذکر فرمائے دن، والپروردگار فرمائے دن، میں احسان کیتا ہے مومنہ تے، لقد تحقیق کوئی رد و بدل کونی، اندے بچ کوئی کمی بیشی کونی، کوئی ترمیم و تخفیف کونی، فرماون اللہ رب دی ذات ہے۔ لقد تحقیق من اللہ میں احسان کیتا ہے، جڑے منے دے روحہ بولے سبحان اللہ۔ علی المومنین، علی المومنین، مومنین دی مومنہ دی بے شمار اوصاف ہیں، مومن دے اوصاف بے حد ہیں پہ، مومن جے ٹردہ جو ہے نا اکھ جھکا تے ٹردہ ہے، مومن دے لبان دے ہوتے گالم دے گلوچ نہیں ہو دی، مومن کہیں دے یقیناً کہیں دا حق نہیں مریندا، مومن کہیں دے عزت دا ویری نہیں ہوندا، یہ مومن دے بے شمار اوصاف ہیں، لیکن رب العالمین نے قرآن دے وچ جو مومنہ کو مخاطب فرمائے ہے علی المومنین، احسان کیتا ہے مومنہ دے، کیڑا احسان؟ اذ بعث فیہم رسولا،
اذ باسا فیہم رسولا، اذ باسا فیہم رسولا، رب العالمین فرمائیں میں ہر کہہ دے ہوتے احسان نہیں کیتا بلکہ احسان بھی مومنہ دے ہوتے، مومنہ دے ہوتے احسان کیتا ہے۔ والمومن اللہ تعالیٰ دے پاک اللہ کریم دا احسان منتے، اس رب العالمین مالک لم یزل دے محبوب دا ذکر دا اہتمام کرتے، اپنے گھروں کو سجاتے، اپنے ویڑیاں کو سجاتے، یقیناً جھنڈے لاتے، اللہ کریم دے دیتے ہوئے رزق دے وچ لنگر دا اہتمام کرتے، اور رب دی بارگاہ دے وچ دعا ہے پئی، التجا ہے پئی، شکر ہے پیا، مولا تو دا احسان عظیم ہے پیا کہ تساں ساکوں نبیاں دا سرتاج عطا فرما چھوڑے۔ عزیزان گرامی، قرآن مجید فرقان حمید دی 30ویں سپارے دی سورۃ والضحیٰ دے وچوں جو میں آیا مبارکہ تلاوت کیتی ہے اس دے حوالے نال عرض کرے ساں وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّثْ، رب العالمین دا فرمان ہے اور اپنے رب کی نعمتوں کا خوب چرچا کرو۔ یہ رب دا فرمان ہے، یہ رب دا فرمان ہے۔ وال میں فقیر عرض کرنا چاہنا رب العالمین دیاں نعمتاں دے ہوتے شکر ادا کرنا، ذکر کرنا تے فکر کرنا، یہ دراصل مومن دی مراج ہے بھائی، یہ مومن دا سلیقہ ہے۔ یہ دراصل جعفر مزمل نہیں آدھا بیٹھا، جناب باروی صاحب نہیں، قبلہ محترم سید سادات عظام اس متعلق صرف تو آپ کو تو میں کو ترغیب نہیں دے دے بلکہ رب دا فرمان ہے اور اپنے رب کی نعمتوں کا خوب چرچا کرو۔ وال دیکھنا یہی سے یہ رب نے یہ ساریاں نعمتاں دتیاں جو ہیں، انہاں نعمتاں دے وچوں سحر فرشت کو سب تو پہلے انہاں تمام نعمتاں دے وچوں سب تو جہاں دے صدقے ساریاں نعمتاں تھا کو ملیاں ہیں پیاں، جہاں دے صدقے ساریاں نعمتاں تھا کو مجسر ہیں پیاں۔ اگر غور و فکر کیتا بندے تو میں فقیر دا ایمان کامل ہے رب العالمین دیا تمام نعمتاں دے وچوں جیڑی نعمت عظما ہے وہ تو ہاڈے تے میرے پاک نبی ہے، لاری پال نبی ہے، رب دا فرمان ہے اور اپنے رب کی نعمتوں کا خوب چرچا کرو۔ اجنوی کو ڈیفائن کرن دے واسطے، اجنوی اس نقطے کو دے یقیناً وضاحت کرن دے واسطے میں فقیر عرض کرنا چاہنا غور فرمے سو رب العالمین دا فرمان میرا ایمان کامل ہے مولا نے جو کچھ بھی دیتا ہے رزق دیتا ہے جد تے جائیداد عطا فرمائی ہے، ماں تے پیو یہ تمام رشتے یہ تمام رحمتاں یہ تمام برکتاں یہ تمام انعامات رب نے عطا فرمائے کہندے صدقے اپنے محبوب در یتیم دے صدقے میں عرض کرنا چاہنا سارے پاک رب دا فرمان ہے، حدیث قدسی ہے بھائی سارے پاک رب العالمین دا فرمان پروردگار بزبان مصطفیٰ امام الانبیاء تاجدار مدینہ لاری پال نبی در یتیم دا فرمان عالی شان فرمان پروردگار با زبان مصطفیٰ تو حضرت میرے رب العالمین مالک لم یزل دا فرمان ہے میں ایک چھپا ہویا مغفی خزانہ ہمیں، رب العالمین دا فرمان میں ایک چھپا ہویا مغفی خزانہ ہمیں، میں ایک دعوت ہمیں، میں ایک دعویٰ ہمیں، میں ایک چھپا ہویا مخفی خزانہ ہمیں اور پروردگار فرمائیں جب میں آکھیں لوگ میں کو بھی رب آکھیں میری بھی پہچان ہوئے میری بھی سنیان ہوئے میں اپنے آپ کو درخشاں کراں اپنے آپ کو ظاہر کراں اپنے آپ کو اجاں کراں اپنے آپ کو نمایاں کراں اپنی شناخت کرماما اپنی سنیان کرماما اور رب العالمین جس دی شان ہے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد صفات والے پاک پروردگار فرمائیں جب میں میں اپنی پہچان کرواواں تبال سب تو پہلے زمین تو پہلے مکین تو پہلے زمان تو پہلے زمان تو پہلے خشک و تر تو پہلے بحر و بر تو پہلے رفقا تو پہلے رجبا تو پہلے شرفا تو پہلے انبیاء تو پہلے کاملین تو پہلے عاملین تو پہلے محققین تو پہلے مجددین تو پہلے نبیین تو پہلے عالم انوار تو پہلے عالم ارواح تو پہلے عالم لاہوت تو پہلے عالم جبروت تو پہلے عالم برزخ تو پہلے عالم دنیا تو پہلے قطرہ قطرہ تو پہلے ذرہ ذرہ تو پہلے افلاق تو پہلے املاق تو پہلے رب العالمین فرمیدن بل میں سب تو پہلے اپنی پہچان کرواما دے باتے اپنے پاک محبوب در یتیم کو اپنے نور دنال تخلیق نعرہ تکبیر نعرہ رسالت جشن عید میلاد النبی
سبحان اللہ اللہ گرامی سارا ایمان کامل ہے. رب العالمین نے اس ساری کائنات کو تخلیق فرمایا ہے اپنے محبوب در یتیم دے صدقے. بل میں عرض کرنا چاہنا ذرا ایک غور فرمائے سو ساری جو قرآن مجید ہے نا، قرآن مجید دراصل یہ نعت مصطفیٰ ہے. جنہاں کو سمجھ آوے وہ بولیں سبحان اللہ. میں عرض کرنا چاہنا غور فرمائے سو حضور کی ذات کا عرفان ہو گیا، حضور کی ذات کا عرفان ہو گیا، حضور کی ذات کا عرفان ہو گیا، دنیا کے عابدوں کا سلطان ہو گیا. حضور کی ذات کا عرفان ہو گیا، دنیا کے عابدوں کا سلطان ہو گیا. اللہ نے جو کی ہے ثنائے رسول پاک، اللہ نے جو کی ہے توجہ فرمائے سو کہ دائیں فرمائدن آئیں جب آسا کا ربو کا مقام محمودا، کہ دائیں فرمائدن وما ارسلنا کا الا رحمت للعالمین. اللہ پاک نے مختلف انداز دے وچ ول میں فقیر عرض کرنا چاہنا رب العالمین مالک لم جدل یا حیو یا قیوم نے اپنے محبوب دی ایک صورت دے تعارف دی خاطر پاک قرآن دے وچ 313 صورتاں کو نازل فرما ایک صورت دے تعارف دی خاطر. توجہ فرمائے سو ول میں عرض کرنا چاہنا اللہ نے جو کی ہے ثنائے رسول پاک، یکجا جو اسے کیا تو قرآن ہو، یکجا جو اسے کیا تو قرآن ہو گیا. عزیزان گرامی یہ دراصل قرآن مجید دی تلاوت بھی سارے پاک نبی دا میلاد. اللہ تعالیٰ سا کو حضور پر نور دے میلاد دے وچ آمن اہتمام کرن خوشیاں منامن دی توفیق عطا فرماوے. دل تا آدھا بیٹھا ہے گفتگو اے محبتاں اے سلسلے اے گانے جاری رامن، لیکن چونکہ سفر بھی لازم ہے وعدہ کیتا ہے اللہ تعالیٰ اپنے محبوب لاجپال کے صدقے اسا فقیروں کو ہر داڑھی کچہری بے سرخرو فرماوے. اللہ تعالیٰ اپنے وعدے دا اپنے محبوب دے صدقے سارے کیتے ہوئے وعدے کو اللہ تعالیٰ توڑ چڑھامن دی توفیق عطا فرماوے. اللہ پاک خیر فرماوے. میں سارے معززین دا شکر گزار ہاں، بڑی محبت نال سماعت فرمے دے پہ ہوئے. میں جنا کے عمل کو اللہ تعالیٰ توڑیاں سماعتاں دی خیر فرماوے. اللہ تعالیٰ توڑی عزتاں مان سلامت فرماوے. میں علماء کو سادات کو اجازت طلب کرے سا دعا دینا، اس دے بعد درود و سلام ہو سی، ختم شریف پڑھا ویسی ماشاءاللہ لنگر دا بھی وسیع اہتمام ہے. اللہ تعالیٰ کاوش و جستجو اپنی بارگاہ وچ قبول و منظور فرماوے. اللہم صلی علی سیدنا و مولانا محمد النبی الامی وعلی آلہ و اصحابہ وسلم تسلیما. سونا رب تو توری شان کریم دا واسطہ کرم فرماؤ، فضل فرماؤ، رحمت فرماؤ، برکت فرماؤ. یا اللہ سارے بھائی جو سارے مسلمان بھائی سیلاب دی کیفیت وچ مبتلا ہیں مولا تو کو تیری شان دا واسطہ ہے. یا اللہ جی میں حضرت نوح علیہ السلام دی کشتی کو کنارہ عطا فرمایا، جی میں حضرت یوسف علیہ السلام کو مچھلی دے پیٹ تو چھٹکارا عطا، حضرت کنویں تو نجات عطا فرمائی ہے، جی میں حضرت یونس کو مچھلی دے پیٹ تو چھٹکارا عطا فرمایا ہے. اے مولا اساں گناہگاراں دی بھی دعا کو سیلاب زدگان دے حق دے وچ حضور پر نور دے ہر غلام دے حق دے وچ قبول و منظور فرما. یا اللہ میرے نہ بھائیاں کو اپنے گھراں دے وچ وسطیاں نال وسا مولا، سب دے پریشانیاں دور فرما. مولا اساں نہایت ہی کم تر لوگ ہی سے، خاک تر ہی سے مولا، اساں نہایت ہی گناہگار لوگ ہی سے مولا. سر تسلیم خم کرتے اپنے گناہاں کو منتے توری بارگاہ وچ معافی منگ دے سے. اے معاف فرماون والے رب رحمت فرما چا، کرم فرما چا. اللہم بارک علی محمد و علی آل محمد صلی اللہ علیہ وسلم. السلام علیکم ورحمۃ اللہ. السلام علیکم. جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ جے سوہانی گاڑی چمکا طیبہ کا چاند، اس دل افروز سعد بلا
جان رحمت بھیجا یا الہی صدقہ آل رسول یہ سلامی عاجزانہ ہو قبول الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلکہ واصحابکہ یا حبیب اللہ